ول لوکاں نو بلاندے رہانگے اللہ ول لوکاں نو بلاندے رہانگے تو گیت سناندے رہانگے اور رات 3 بجے تو عید دا ترانہ گون جائے جامعہ رحمانیہ دے اندر جنہ نو رب دی تو عید نال پیارے راتوں میں ہاتھ چوک کے کہہ دیو سبحان اللہ اللہ وال لوکاں نو بلاندے رہانگے اللہ وال لوکاں نو بلاندے رہانگے تو گیت سناندے رہانگے تو گیت سناندے رہانگے اللہ کلا مشکلہ آسان کردا مہربانی اللہ مہربان کردار مہربانی اللہ مہربان کردار اس راہ ول لوکاں نو بلاندے رہانگے اے پیغام سارے جگ نو سناندے رہانگے تو گیتیاں تو گیت او تسی تہاڈا وی حصہ پے جائے تو گی سنام دے اندر تو گیتیاں تو گیت سنام دے رہانگے عبادت کی رب دی طریقہ نبی دا اس وائے خسنا سلیقہ نبی دا عبادت کی رب دی طریقہ نبی دا اس وائے خسنا سلیقہ نبی دا غیر شرری کمتوں ہٹاندے رہانگے غیر شرری کمت ہٹاندے رہانگے تو گیت سناندے رہانگے اور بڑا بڑا جملہ پیش کر لگیا انشاءاللہ سینہ ٹھر جائے گا امام دادا ہو جائے گا تو ایتا امت نو حضور دسیاں جو رب نے ضرور دسیاں تو ایتا امت نو حضور دسیاں جو رب نے ضرور دسیاں منایا جی میں آقا نے منایا جی میں مدنی نے منایا جی میں عربی نے منایا جی میں مکی نے منایا جی میں سونے نے منایا جی میں آقا نے منام دے رہانگے تو گیت سنام دے رہانگے چنگی مجلس دا نتیجہ اللہ گناہ معاف کر دے تے کائنات دے لوگوں رب جنت دا حقدار بنا دے تے جدو بندہ غلط مجلس دے اندر بیندے میرے ور دیکھنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا رحمت کائنات فرماندے نے برے بندے دی تے جناب نیک بندے دی مثالے میں جویں بندہ اللہ اللہ ایک عطر ویچن والے خوشبو ویچن والے کولے جا کر کے بیٹھ جاندے اللہ بندہ دے کولو خوشبو خریدے نہ خریدے اللہ جنی دیر تک بیٹھا رہندے او خوشبو ویچن والا اللہ اللہ او دے کولو خوشبو آندیاں رہندیاں نے بندہ نام ہی خریدے تے تحفے دے طور تے تھوڑی جی خوشبو دے چھڑ دائے اللہ خوشبو ویچن والے کولے بیٹھے آؤ فیدائے گمدائے خوشبو آندیاں رہندیاں نے تے دوسرا بندہ گناہگار بندہ برے بندے دی مثالے میں جویں بندہ ایک دانے پنن والے کولے جا کے بیٹھ جاندے جنی دیر تک بیٹھا رہندے پٹی دا سیکا لگدا رہندے اللہ تنکے پے کے کپڑے سڑدے رہندے نے بدبو آندی رہندی ہے ایویں برے تے نیک بندے دی مثال ہے اللہ نیک کولے بیٹھو گے تے نیکی دی خوشبو آئے گی نمازی کولے بیٹھو گے نمازی بن جاؤ گے قاری کولے بیٹھو گے قرآن دا شوق پیدا ہوئے گا اللہ والے کولے بیٹھو گے رب دے قریب ہو جاؤ گے صدقہ کرنے والے کولے بیٹھو گے دل کے اندر رب دے رستے دے اندر خرچ کرم دا جناب ذوق تے شوق پیدا ہوئے گا پچھلے دنوں دی میں گل سناواں فیصلہ باد دے ساڈے ایک بزرگ گل کردے نے کہندے نے اے 65 سال دی عمر دے اندر میرے دل دے اندر جذبہ پیدا ہویا میں کیوں نہ قرآن پاک دا ترجمہ یاد کراں کی کراں قرآن پاک دا
ترجمہ یاد کرا کہتے میں قاری صاحب کو گیا میں کہا قاری صاحب جی میرا دل کردا میں قرآن پاک دا ترجمہ سکھ لواں اللہ قاری صاحب کہنے لگے جی بسم اللہ جدوں مرضی آؤ جدوں مرضی دل کرے قرآن پاک دا ترجمہ پڑھو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکثر صحابہ 50-60 سال دی عمر تو بعد دین سکھیا بزرگ کہندے نے میں ترجمہ پڑھنا شروع کر دیتا 2-4 دن گزرے نے ایک میرا دوست ہے انہوں کہنے لگا یار مینوں اتنے دن ہو گئے نے ترجمہ شروع کیتے ہیں جویں جویں ترجمہ پڑھدا جانا اوویں اوویں مینوں سکون ملدا جاندا ہے اوویں اوویں مینوں راحت ملدی جاندی ہے یہ کہنے لگا چل اج تو بعد میں بھی تیرے نال مل کے ترجمہ پڑھاں گا 2 بندے اسی ہو گئے ترجمہ پڑھنے والے فرماندے نے اسی 2 بندیاں نے ترجمہ شروع کیتا 60 سال دی عمر تو زیادہ بندیاں نے آج اسی 22 بندے ہو گیا اللہ 60 سال تو زیادہ عمر ہے تے قرآن پاک دا ترجمہ پڑھ دے پیا یہ نتیجہ کتوں آیا چنگی مجلس دندروں آیا جے ایک بابے حکے تے بیٹھے رہندے تے ترجمہ یاد ہونا سی جے تاش تے بیٹھے رہندے ترجمہ یاد ہونا سی چگلیاں ہی کرنیاں سن غیبتیں ہی کرنیاں سن اور مولانا بڑا پیارا ترجمہ کر دینے کہ نیک بندے دی یاریے میں تے جیویں تو کانے اتارا سودا پاویں لئیے نہ لئیے تے کھلے آن خزاراں اور گناہگار بندے دی یاریے میں تے جویں دکان لغاراں کپڑے پاویں کنج بئیے تے تن کے پین قداراں نبی پاک نے دسیا برے بندیاں کولے بیٹھو گے اثر ہوئے گا صحبت آؤ نہ بیٹھن دیا کر اپنے پتر نو نشیاں دے کول نہ بیٹھن دیا کر اپنے بیٹے نو چرسیاں کول نہ بیٹھن دیا کر اپنے بیٹیاں نو پگیاں دے کول نہ بیٹھن دیا کر اپنے بیٹے نو فلماں تے ڈرامے ویکھن والیاں کول نہ بیٹھن دیا کر اپنی بیٹی نو بے نماز عورت دے کول نہ بیٹھن دیا کر اپنی بیٹی نو بے پردہ عورت دے کول بیٹھن دے کول اللہ اکبر اللہ پردے دا پیغام خیاب دا پیغام غیرت دا پیغام عزت دا پیغام وہ تو ہی آئے گا جتے خیاب ہوئے گی اللہ بابا جی نے آج نعرے دی ادار پھر سے انشاءاللہ نعرہ تکبیر احمد حسن ساجد صاحب نعرہ تکبیر بابا جی والو کوئی ادار نہیں ادھر نگد ہی چلتا ہے اللہ اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا ادھر میں جڑی بات سمجھانا چاہنا خدا را صرف جلسے نو میلہ سمجھ کے گل ایتھے چھڈ کے نہ جانا میں پیغام دینا چاہنا وا قرآن والی مجلس کے اندر بیٹھے گا قرآن لے کے جائے گا ذکر والی مجلس کے اندر بیٹھے گا ذکر لے کے جائے گا حدیث والی مجلس کے اندر بیٹھے گا حدیث لے کے جائے گا نیکی والی مجلس کے اندر بیٹھے گا نیکی لے کے جائے گا مجلس دا سر کی گندے ادھر میرے وقت دیکھنا سیدنا حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی کو میرے پیغمبر دنال صرف 4 سال گزارے نے کنے بولو ایک باری ذرا ہاتھ دا اشارہ کر کے دسو کنے 4 سال اللہ اکبر اللہ لیکن میں قربان جاواں حضرت ابو ہریرہ دے مقدراں تو میں صدقے جاواں حضرت ابو ہریرہ دی عزت آبرو تے شان تو 4 سال میرے پیغمبر دی صحبت دے اندر گزارے نے تے حضرت ابو ہریرہ نے 5.5 حدیثاں بیان کیتیاں نے
اللہ کو اکبر حضرت ابو ہریرہ کہندے نے صحابہ کام کار کرن واسطے چلے جاندے اپنے کماں دے اندر نکل جاندے تے میں بیٹھا رہندا نبی پاک دا بووا مل کے کدوں نبی پاک گھروں باہر نکلن کوئی حدیث بیان کرن تے میں یاد کر لواں فرماندے نے بھوک دی وڈا کر کے میرے پیٹ دے اندر درد ہون لگ جاندی سی پر مینوں شوق ایڈا سی حدیث دا میں بھوک برداشت کر لیندا سا پر حدیث دی جدائی برداشت نہیں سی کردا میرے پیغمبر دی صحبت دے اندر 4 سال دا عرصہ گزارے 5.5 حدیثاں بیان کیتیاں نے تے میں حساب کردا پیا سا حضرت ابو ہریرہ ڈیلی دیاں 4 حدیثاں یاد کریا کردے سن کیوں میرے پیغمبر دی مجلس دے اندر بیٹھیا کردے سن اللہ اکبر چنگی مجلس دے اثرات بھی چنگے پیڑی مجلس دے اثرات بھی پیڑے اللہ اکبر قرآن والیاں کولے بہے گا قرآن دا کاری بنے گا گانے والے کولے بہے گا تے گلوکار بنے گا ہن نصیب تیرے نے کاری بن جا یا گلوکار بن جا اپنی اولاد نو قرآن دا کاری بنا لے یا گلوکار بنا لے کئی میں بیکنا بیٹیاں نو ویکھیا اللہ دی قسم کسے مجلس دے اندر جاندیاں نے کہندیاں نے فلان جگہ تے گئیاں سا اوتھے جناب کالمہ نے بیان کیتے بڑا سونا بیان کیتے ایڈا سونا بیان کیتا ہے اج تو بعد میں نماز نہیں چھڈاں گی اج تو بعد میں روزہ نہیں چھڈاں گی اج تو بعد میں پردہ کراں گی اج تو بعد میں خیا دی چادر لے کے نکلاں گی کیوں اے بی بی چنگی مجلس دے اندر گئی ہے چنگا پیغام لے کے آئی ہے تے کئی بیبیاں جدیاں کہندیاں نے کہندی میں فلان جگہ تے گئی انہیں کہا فلان ناول پڑھنا او بڑا دلچسپ ہے فلان اخبار پڑھنا او بڑا دلچسپ ہے فلان ڈرامہ ویکھنا بڑا مزہ کر دے اللہ اکبر نانا مسلماناں دیاں مجلساں نیکی والیاں ہویا کردیاں نے گناہاں والیاں نہیں ہویا کردیاں آگے حدیث پاک سماعت فرمانا یہ چنگی مجلس تے کہتے کی نے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی کو بیان کر دینے ہائے گئے کون انس ہے اللہ گل آئی تے میں دل دے خطو مجبور ہوں حضرت انس فرماتے نے میں 10 سال نبی پاک دی مجلس دے اندر رہا نبی پاک دی محفل دے اندر رہا نبی پاک دی خدمت دے اندر رہا نبی پاک دی جناب رفاقت اندر نبی پاک دے خاتمی دے اندر رہا آپ دی غلامی دے اندر رہا حضرت انس فرماتے نے نبی پاک نے کدی منو چڑکیا ہی نہیں نبی پاک نے کدی منو ڈانٹیا ہی نہیں اللہ کو اکبر صفت قدرت انس انج بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے صفت حضرت انس انج بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے کدی مینوں چھڑکیا دبایا ہی نہیں آقا جیا سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں آقا جیا سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں حسین بڑے بڑے تے جمیل آئے نے لے کے اللہ کولو سچا دین آئے نے اور بات ایک دوجے تو ذہین آئے نے پر سونے جیا آقا جیا مدنی جیا کسے مائی جایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں اللہ میں قربان جاوا حضرت انس فرماتے ہیں حدیث بڑی کمال دیئے انشاءاللہ آج تو باپ تیرا سینہ روشن ہو جائے گا حدیث سن کے شراب دی محفل چھڑ دیں گا جوے دی محفل چھڑ دیں گا سود
دی محفل چھڑ دیں گا اللہ غیبت دی محفل چھڑ دیں گا چغلی دی محفل چھڑ دیں گا جھوٹ دی محفل چھڑ دیں گا حیا دی محفل وچ آئیں گا خیرت دی محفل دے اندر آئیں گا ذکر دی مجلس دے اندر آئیں گا قرآن دی مجلس دے اندر آئیں گا نیک لوگاں دے کول بیٹھیں گا نبی پاک دے صحابی کہندے نے رحمت دے کائنات کول ایک جناب صحابی آیا آ کر کے کہندا سونیا مت سا قیامت کدوں آئے گی نبی پاک فرماندے نے سونیا قیامت دیاں تیاریاں کی کیتیاں نے اللہ اللہ میرے ول ویکھنا ماشاءاللہ ماشاءاللہ شیر پاکستان دوبارہ آ گیا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی کے اندر سونے آؤ دسو نا قیامت کدوں آئے گی میرے پیغمبر فرماندے نے سونے آؤ کی تیاریاں کی دیاں نے قیامت واسطے اندر سونے آؤ بس فردی نمازاں پڑھنا فردی رو دے رکھنا زیادہ عمل پلے کوئی نہیں بس اللہ نال پیار کرنا اللہ دے حبیب نال پیار کرنا اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے فَإِنَّكَ مَا مَنَ أَحْبَبْتَ دنیا تے جنہاں نال پیار کریں گا جنت وچ انہاں دے نال ہوئیں گا حضرت انس نال حدیث بیان کریا کر دے تے نال خوشی دیدار کریا کر دے فرمایا کر دے لوگوں میرا پیار محمد عربی دے نال میرا پیار حضرت ابو بکر دے نال میرا پیار حضرت عمر دے نال او لوگوں اہل حدیث دا وی پیغام نوٹ کر کے لے دو اللہ دی قسم میں پوری کائنات تو ود کے اپنے محبوب نال پیار کرنا میں ساری کائنات تو ود کے اپنے نبی نال پیار کرنا اور میں اپنے پیغمبر دے صحابہ نو اپنے امام دی جان مننا اور نبی پاک دی اہل بیت نال بھی پیار کرنا اللہ کیوں میرے پیغمبر دا فرمان ہے دنیا تے جدے نال پیار ہوئے گا جنہ دیاں مجلساں پسند کرے گا جنت دے اندر رب انہاں دا ساتھ عطا کرے گا میں ابو بکر دی صداقت نو پسند کرنا میں عمر دی عدالت نو پسند کرنا میں عثمان دے حیا نو پسند کرنا میں علی دی جرت نو پسند کرنا میں بلال دی استقامت نو پسند کرنا میں نبی دے کرانے دے حیا نو پسند کرنا میں فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرت تے کردار نو پسند کرنا میں امیر معاویہ دی سیاست نو پسند کرنا میرا مقدر میرے نصیب میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں نوکر خاص خابادا جڑے جڑے نوکر بیٹھے ذرا دو میں ہاتھ چوکے کو سبحان اللہ میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں نوکر خاص خابادا وہ جنتی لوگ نے سارے وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اگلے بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی ساڈے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی علی گسنین تیزا کرا علی گسنین تیزا کرا علی گسنین تیزا کرا یہ ورثہ اگل ایمان دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا
میں اہل بیت دا نوکر اللہ 3 بج گئے 3 بج کے 10 منٹ ہو گئے 3 بج کے 10 منٹاں تے گواہی دیو میں اہل بیت دا نو بڑا وڈا کنجوس ہے جڑا میرے نال نہ بولے پتہ چل جائے اج صحابہ تے اہل بیت دے نوکر کٹھے ہوئے نے میرے نال مل کے دوویں ہاتھ چوکے جملے پڑھنے نے میں اہل بیت گونج پا دیو میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خاص صحابہ دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا اور بڑا بڑا جملہ انشاءاللہ سارے جلسے دی تھکاوٹ اتار جائے گا ایمان تازہ ہو جائے گا سینہ ٹھر جائے گا تڑپ کے کہیں گا سبحان اللہ صحابہ سب پیارے ساڈی اکھیاں تے ہن تارے صحابہ سب پیارے ساڈی اکھیاں تے ہن تارے انہاں اولاد تے تن من اسلام تو وارے انہاں اولاد تے تن من اسلام تو وارے انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی اگر ایسے جملے تے نہ بولے آؤ میں فیصلہ بات تک دل جندر ارمان لے کے جاواں گا بڑا بڑا جملہ انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی ہے سرما میری اکھیاں دا انہاں دے پیراں دی مٹی ہے سرما میری اکھیاں دا وہ جنتی لوگ نے سارے وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا آخری حدیث بیان کرا کل ختم کراؤ چنگیاں مجلساں دا اثر بھی چنگا پیڑیاں مجلساں دا اثر بھی پیڑا اللہ اکبر اللہ اے مجلس چنگی سی نا آئے ابو بکر نے صداقت دا تاج لے گئے مجلس چنگی سی آئے عمر نے عدالت دا تاج لے گئے آئے عثمان نے مجلس چنگی سی خیاب دے پیکر بن گئے مجلس چنگی سی آئے علی نے جرت دے تمغے لے گئے مجلس چنگی سی آیا بلال استقامت دا پخاڑ بن گیا مجلس چنگی سی آیا ابو ہریرہ 5,500 حدیثاں تراوی بن کے امام المحدثین بن گیا مجلس چنگی سی 8 سال دی عمر دے اندر عبداللہ بن عباس آئے مفسر قرآن بن گیا وَيَوْمَ يُوَسُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَا لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا بدبخت لوگ ہونگے جڑے دنیا تے غلط مجلسوں کے اندر بیٹھے رہے ایویں 2-3 منٹ کے اندر گل مکان لگیا اور ہاتھ بن کے رج کردہ پیا تینوں 6-7 گھنٹے ہو گئے اپنی نیند چھڑ کے اپنا بستر چھڑ کے اللہ دے گھر کے اندر آ کر کے بیٹھے تے جویں آئے اویں اٹھ کے چلا جائے تے پیدا کی اج تبدیلی لے کے جاؤ اج انقلاب لے کے جاؤ اج اپنی زندگی بدل کے لے کے جاؤ اج
وعدہ کر کے جا اللہ دے نال اج تو بعد شراب والی محفل دے اندر نہیں جانا اج تو بعد مجرے والی محفل دے اندر نہیں جانا اج تو بعد موسیقی والی محفل دے اندر نہیں جانا اج تو بعد مجرے والی محفل دے اندر نہیں جانا جدوں جانا ہے نیک مجلس دے اندر جانا ہے اللہ دے ذکر دی مجلس دے اندر جانا کیوں یہ چنگیاں مجلساں نے جدے اندر قرآن پڑھیا جاندا ہے یہ چنگیاں مجلساں نے جنہاں دے اندر حدیث پڑھی جاندی ہے یہ چنگیاں مجلساں نے جنہاں دے اندر میرے پیغمبر دی ذات پاک تے درود پاک پڑھیا جاندا ہے گل مکدی مکاواں محفل وچ آقا دی گل بات ضروری ہے جے اوتھے بیٹھا رہیا پھر انج دیاں گلاں تے نہیں نہ لبنیاں محفل وچ آقا دی گل بات ضروری ہے اللہ دی قسم جاندی واری سینہ ٹھار دے رگ اج وڈ کے محبت بیان جملہ مکمل ہوئے تے تڑپ کے کہنا سبحان اللہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں کمد ضروری ہے اویں نعت ضروری ہے جی میں خمد ضروری ہے ایویں نعت ضروری ہے کوئی من یا نہ من اپنا تے عقیدہ ہے کوئی سمجھے یا نہ سمجھے ساڈا تے عقیدہ ہے ماشاءاللہ شاعر توحید و سنت مولانا عبدالوہاب صدیقی صاحب تشریف لے کر کے آئے انہاں میرے تو بعد انشاءاللہ کلام سنان گے وانو تڑپان گے پھر شیر پنجاب دا خطاب ہوئے گا اللہ کوئی من یا نہ من اپنا تے عقیدہ ہے ایک باری مل کے پڑھو کو من یا نہ من اپنا تے عقیدہ ہے کوئی سمجھے یا نہ سمجھے اپنا تے عقیدہ ہے کیوں او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے جی میں غمت ضروری ہے ایویں نعت ضروری ہے اے منکر من جاؤ آقا دی نبوت نو کیوں شفاعت لئی آقا دی لوگو ساتھ ضروری ہے جنت لئی آقا دی لوگو ساتھ ضروری ہے جی میں غمت ضروری ہے ایویں نعت ضروری ہے قال اللہ تعالی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم جتھے قرآن دی مجلس ہوئے ذوق نال جایا کرو توحید دی مجلس ہوئے شوق نال جایا کرو حدیث دی مجلس ہوئے شوق نال جایا کرو جتھے خرافات ہونو تھے جانا کیونکہ چنگیاں کول بئیے تے چنگا اثر پیڑیاں کول بئیے تے اثر بھی سبحانک اللہ و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب